جس ایک واری تکیا مڑ کے وہ نہیں اٹھ سکیا پیا بسمل تڑفدا چلیا نہ وار کا چڑپدا اور پوچھ جا کے حبشی بلال نو جس ڈٹھائی میرے لال نو ابو بکر آندے نے سونیا تہاڈی تھکاوٹ سو کے اتر گئی تے میری تھکاوٹ تہاڈا چہرہ ویکھ کے اتر گئی تے نک ہوندی ہے جسی جویں تلوار دی نوک ہوندی ہے تے دند ہوندے جسی جویں چمبے دیاں کلیاں ہوندیاں نے تے گردن ہوندی ہے جسی جویں چاندی دی سرائی ہوندی ہے اور سر دیاں سایاں کی دساں چپ کر کے بہندا سی تے دل کردا سی دا چہرہ ہی ویندے رہیے سی کڑیاں قوم انصار دیا جند جان نبی تو وار دیا اج آئے نبی حقانی نے مائی آمینہ دے دل جانی نے جبریل جنہ دے دربانی نے اسی شہزادیاں اس سرکار دیا میرے نبی نے ویکھیا سواری کھڑی ہے اے تھلے گریا ہویا تے فوت ہو گیا تے میرے آقا اے دے کول بہ جاندے میں او واہ خوش نصیبا واہ مقدرہ والیا واہ نصیبہ والیا تیری قسمت مقدر دے کے آتا ہے میں میرے آقا او دے کول بہ جاندے میں اج میرے نبی نے کول بہ کے او دا سر اٹھایا اپنی گود وچ رکھ لیا او دا سر اٹھایا اپنی گود وچ رکھ لیا تے گود وچ رکھ کے میرے آقا او دا چہرہ صاف کر دینے او دے چہرے تو مٹی لاتے نے تے میرے آقا چہرہ صاف کر کے او دے چہرے تے بوسا دے دینے فرما دینے او میرے امتیوں میرے تو بعد دکھ بڑے ہون گے تکلیفاں بڑی ہون گیا تے پریشانیاں تے صبر کر دے رہا جے میں اللہ دا نبی حوض کوثر تے تہاڈا انتظار کراں گا شر دہاڑے کوکن لوکی آکھن پانی پانی سر نال رجاوے سونا سونیا شان والا الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على
محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا ذلك الفضل من الله وكفى بالله عليما سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا ہے، مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 5واں سپارہ سورۃ انعام سورہ نساء اس مقام عظیم الشان نو میرے اور تہاڈی خالق و مالک نے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ وچ نازل فرمایا۔ احباب و حاضرین، اج دا اے مبارک خطبہ جمعہ جو کہ علاقہ بردے جانے پہچانے مرکز مبارک الاسلام دے اندر محترم حضرت مولانا قاری اسلام الرحمن ساکی صاحب خادم العلماء محترم بھائی محمد عمران صاحب دیگر انہاں دے رفقاء احباب جماعت جنہاں دی پرخلوص دعوت تے میں حاضر ہویا
دعا فرماؤ اللہ میری حاضری تسا تمام دی تشریف آوری اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ لمبا سفر کر کے میں آیا تے لگدا تھکے تسی بیٹھے ہو، آمین بھی نہیں کہن ڈے ایٹ بھائی ٹیک چھڑ دیو۔ نبی علیہ السلام نے منع فرمایا کوئی میرا بھائی ٹیک لگا کے گھٹنے پکڑ کے نہ بیٹھے۔ اللہ ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ محترم محمد ادریس بھٹی صاحب انہاں دے دو بچیاں نے قرآن مجید جو پڑھے ہے، مبارکباد دے مستحق نے۔ میں ایہو ہی چاہتا سا کہ چونکہ بچیاں دے تکمیل قرآن دا موقع تو قرآن دے حوالے دے نال کچھ بیان کیتا جائے، لیکن محترم قاری اسلام الرحمن صاحب نے میرے ذمے ایک عنوان لگایا۔ میں انشاءاللہ چند گزارشات اور معروضات تسا احباب دے پیش خدمت کر کے اجازت چاہاں گا۔ ایک باری ذرا سارے مل کے دعا کر لئیے اللہ جویں اسی اتھے اکٹھے ہویا اللہ سانو کعبۃ اللہ دے جمعے نصیب فرمائے۔ آمین۔ بڑی وڈی دعا کیتی ہے، آمین تسا ٹھلی آکھیے اللہ سانو مسجد نبوی دے جمعے نصیب فرمائے۔ آمین۔ تے سارے مل کے دعا کرو اللہ سانو مسجد اقصی دے بیت المقدس دے جمعے اور نمازاں نصیب فرمائے۔ آمین۔ حضرات میں اج دے اس خطبہ جمعہ دے اندر انشاءاللہ بعون اللہ تعالی دکھاں دا ایک علاج بیان کرنا ہے، خوشیاں دا ایک راز بیان کرنا ہے۔ الحمدللہ اللہ نے سانو مسلمان بنایا، کہو الحمدللہ۔ ماشاءاللہ نمازاں پڑھ دیو، روزے رکھ دیو، رب رب کر دیو، صدقات و خیرات کر دیو، بس اپنی زندگی اندر ایک کام ہور کر لو کہ اپنے دل اندر اپنے محبوب پیغمبر آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار میرے اور تہاڈے دلاں دی رونق اور بہار جناب محمد الرسول اللہ۔ بہار آ جائے ذرا نبی پاک دا نام سن کے، فرض نبی پاک دا نام سن کے درود پاک پڑھنا۔ اے فرض کفایا نہیں کہ ایک دو نے پڑھیا ادا ہو جانا ہے۔ آقا علیہ السلام نے فرمایا جو میرا نام پاک سن کے درود پاک نہیں پڑھتا او لعنتی شخص ہے۔ اسی لعنتیاں وچوں نہیں بننا، رحمتیاں وچوں بننا۔ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دا اپنے دل اندر آپ دی زیارت، آپ دے دیدار اور آپ دی ملاقات دا شوق پیدا کر لو۔ جس انسان دے دل اندر اے تڑپ اے شوق پیدا ہو جائے، تھوڑی جی کو کھول دیو، کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ملنا اور آپ دا دیدار کرنا، آپ دی ملاقات کرنی ہے، اللہ فرما دے نے میں او دی دنیا بھی بہتر بنا دینا اور او دی آخرت نو بھی میں رحمت بنا دینا۔ اپنے دل اندر دیکھو صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نبی پاک دا دیدار کر دے، ایک اضافی شان صحابہ نو ملے ہے کہ انہوں نے فیس ٹو فیس نبی علیہ السلام دا دیدار کیتا ہے، زیارت کیتی ہے۔ اسی اج بھی ساڈے کول 3 موقع موجود نے، ساڈے واسطے بھی نے کہ اسی آپ دا دیدار کر سکنے ہاں۔ ایک موقع خواب دا، دوسرا موقع حوض کوثر تے نبی علیہ السلام دا دیدار اور آپ دی ملاقات، تیسرا موقع جنت دی اندر۔ جتوں تک خواب دا تعلق ہے میں بخاری شریف دی روایت سنا دینا،
آقا علیہ السلام فرماتے نے من رآنی فی المنام فقد رآنی فإن الشیطان لا یتمثل فی صورتی. آقا فرماتے نے جس انسان نے خواب اندر مینوں ویکھیا انہیں در حقیقت مینوں ہی ویکھیا، کیونکہ شیطان اندر اے پاور نہیں کہ وہ میری صورت اختیار کر لوے. ایک خواب دا موقع برحق کے میں جے تہاڈی توجہ ہے نا تے میں سیر اعلام النبلاء پڑھنا چاہنا. حضرت حافظ ذہبی رحمت اللہ علیہ نے اپنی کتاب اندر ایک بڑی پیاری حدیث نقل کیتی ہے. نبی پاک کے ایک صحابی سن، خادم سن، حضرت انس رضی اللہ تعالی عنہ 9 سال دی عمر سی، توجہ 9 سال دی عمر سی جدو آپ دی غلامی اندر آئے نے، اور 18 سال دی عمر سی جدو نبی علیہ السلام نے وفات پائی ہے. تے نبی پاک دے بعد کوئی 50-60 سال زندہ رہنے، بڑی لمبی عمر گزاری ہے. حضرت انس فرماتے نے لوگوں مینوں اپنی زندگی دی، توجہ مینوں اپنی زندگی دی کوئی ایک رات بھی ایسی یاد نہیں، میری زندگی دی کوئی ایک رات بھی ایسی نہیں کہ جدوں میں ستا ہوا تے خواب اندر نبی پاک دی زیارت نہ ہوئی ہوئے. ساری زندگی خواب دی اندر زیارت سانو کیوں نہیں ہوندی؟ اسی ترستے نہیں، اسی تڑپتے نہیں. او انسان جہدے نال پیار کردا ہے او دی ملاقات دیدار نو ترسدا ہے. اوخا ماری اپنے گربان دی اندر نظر کہ کنی کو واری اسی دعا کیتی ہے کہ اللہ اونی دیر تک موت نہ آئے جب تک تیرے پیغمبر دی خواب اندر زیارت نہ ہو جائے. ترسو، تڑپ پیدا کرو نبی پاک دے دیدار دین. صحابہ کرام ترس دے، تڑپ دے نبی پاک دا دیدار مل جانا، آپ دا ساتھ مل جانا اپنے واسطے باعث سعادت سمجھ دے. تے جے کتے صحابہ نو اے پتہ لگدا نا کہ کڑی دی کڑی بھی نبی پاک ساڈے کولو جدا ہو رہے نے تے صحابہ دیاں داڑیاں رو رو کے آنسواں دے نال تر ہو جاندیاں. او ترستے سن آؤ اسی بھی شوق پیدا کریے. او کس نبی دا دیدار، کس نبی دی زیارت دی گل کرنی ہے جدے بارے قرآن اعلان کر رہے ہیں. لو ذرا قرآن دے الفاظ سن لیا جے، اپنے دل کریجے ٹھار لیا جے. اللہ مینوں تے تانوں ساریاں نو آخری دم تک قرآن پاک دا طالب علم بنا دے وے. قرآن کی کہہ رہے ہیں ذرا غور کرے جے. آواز ہوندی ہے اللہ فرما دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد. سارے ذرا پیار نہ ستیاں نو سنانا ساڈا مزاج نہیں بھائی. جاگ دے رہو، جاگ دے. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم جنوں جنہ پیار ہے نا او اونے پیار نہ کہندا جائے. مینوں بار بار نہ کہنا پے تے اپنے پیار دا ثبوت دیندے جایا جے. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ فرما دے نے سونیا اعلان کر دیو اینا دنیا دے لوگاں نو سمجھا دیو. اللہ فرما دے نے والا ہدیناہم صراطا مستقیما. کیا دیو پیار نا والا ہدیناہم صراطا مستقیما والا ہدی. پروانیاں میرے وقت تک لے میرے قائد یزدانی شہید نے کہنا اور میرے وقت تک لے تے قرآن دی زیارت کر لے. اپنے سینے چے ٹھنڈ پا لے کلام ربانی سبحان یزدانی اپنے کلیجے ٹھار لیا جے تی اپنے دل دماغ ایدی خوشبو نہ معطر
منور کر لیا جے تے اپنے سینے دے نور نہ منور کر لیا جے والا ہدیناہم صراطا مستقیما ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا ذالک الفضل من اللہ میرے بات تک میرے بات ذرا ذالک الفضل من اللہ وکفی باللہ علیما اللہ فرما دینے اس تو پہلے کہ میں دا ترجمہ کرا میں چاہنا اے دا ذرا شان نزول پسے منظر پیش منظر تہے منظر دستیوا تاکہ کل سمجھ آ جائے میرے تے تو اڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اما جی عائشہ صدیقہ جڑا مامن دا کبے رضی اللہ تعالی عنہ فرما دیا نے ایک دن دا وقت ہے اے ابن کثیر اندر موجود ہے اور طبرانی دی روایت ہے اما جی فرما دیا نے ایک دن دا وقت ہے ایک بندہ نبی پاک دی خدمت چے حاضر ہویا ایک صحابی حاضر ہویا عرض کردہ اللہ دے نبی میں گھر بیٹھیا جدوں پریشان ہو جانا وا کسے ویلے طبیعت پریشان ہو جاندی ہے آقا میں گھر بیٹھیا جدوں پریشان ہو جانا وا جدوں طبیعت کو بوجھل ہو جاتی ہے تے آ کے تہاڈا دیدار کر لینا تے اللہ میریاں پریشانیاں دور کر دے دینے اللہ میریاں تھکاوٹاں دور کا حدیث دے لفظ میں فرما دینے فلم اصبر سونیا مینوں اونی دیر تک صبر ہی نہیں آوندا مینوں اونی دیر تک صدق ہی نہیں آوندا جب تک میں تہاڈا دیدار نہ کر لواں تے جدوں میں تہاڈا دیدار کر لینا وا اللہ میریاں پریشانیاں دور کر دیندا او کس نبی دا دیدار او کیسا سونا چہرہ کیسا حسین مکھڑا جدے بارے اللہ فرما دینے یا ایھا النبی کیا دیو یا ایھا النبی یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہ نے نبی پاک نو چاند بھی بنایا اللہ نے سورج بھی بنایا اے جڑا آسمان دا سورج ہے نا اللہ نے نو سراج وہاج آکھیا اے آسمان دا سورج جڑا اے جیوں جیوں بلندی تے جاندا ہے اے دی تپش ودی جاندی ہے اے دی گرمی اندر اضافہ ہوندا جاندا ہے تے جڑا اس سورج دے قریب ہون دی کوشش کردا ہے او چل جاندا ہے او سڑ جاندا ہے او سوا بڑھ جاندا ہے اللہ فرما دینے پر جیڑا میں اپنے نبی نو سراج منیر بنایا اے سورج جیوں جیوں بلندی تے جاندا ہے اے دیاں کرنا پھیلدیاں جاندیاں نے اے دیاں کرنا کیتے حبشے وچ پیاں اے دیاں کرنا کیتے فارس وچ پیاں اے دیاں کرنا کیتے شام وچ پیاں او اے دیاں کرنا ابو بکر تے پیاں ابو بکر صدیق بن گیا اے دیاں کرنا عمر تے پیاں عمر فاروق بن گیا اے دیاں کرنا عثمان تے پیاں عثمان ذوالنورین بن گیا اے دیاں کرنا علی تے پیاں علی شیر خدا بن گیا اے دیاں کرنا حسن تے پیاں جنتی سردار بن گیا اے دیاں کرنا حسین تے پیاں جنتی نواب بن گیا اے دیاں کرنا امیر معاویہ تے پیاں
کاتب وحی بن گیا ایدیاں کرنا ابو ہریرہ تے پئیاں حافظ الحدیث بن گیا او ایدیاں کرنا بلال تے پئیاں معظم مصطفیٰ بن گیا ایسا حسین بنایا رب نے او کیڑا نبی دا چہرہ جیدے بارے اللہ فرما دینے والضحیٰ واللیل اذا سجا اے میرے سونیا منو تیرے روشن چہرے دی قسم رب کہہ رہا رب واللیل اذا سجا منو تیریا کالیاں زلفاں دی قسم او کیسا چہرہ جدے بارے بابا شمشام تڑ پیا اللہ قبر منور فرمائے بھائی عمران صاحب کہہ رہے سن بابا جی دی گل ضرور ہونی چاہیے بابا جی محبت نال کہہ گل ہے آندے نے میں صدقے سونا مکھڑا او کس نبی دا دیدار کرنا کس نبی دی زیارت کرنی ہے او میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا من ہریا ہووے سکھڑا ڈھر جان اکھیاں میں میرے تک ڈھر جان اکھیاں میریا جو سفنیاں نے کیریا کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بدر دا لشکار کہے کوئی بدر دا چمکار کہے اور میں چند کا انصاف نہیں چند دا تے چہرہ صاف نہیں چند آپ بھکھا دید دا بج کر کے آوے عید دا ایتے چند نو پوچھدا کون ہے ایتے سورج دی نیوی تون ہے اور جس ایک واری تکیا مڑ کے او نہیں اٹھ سکیا پیا بسمل تڑف دا چلیا نہ وارک چڑپ دا اور پوچھ جا کے حبشی بلال نو جس ڈٹھائی میرے لال نو ایسا حسین چہرہ صحابی آندہ سونیا جدو میں کر بیٹھیا پریشان ہو جانا وا آکے تو آڈی زیارت کر لینا تی اللہ میریا پریشانیاں دور کر دے دینے پر سونیا آج بیٹھیا میریا سوچا دور چلیا گیا کاش کدی ساڑی بھی سوچ انجدی بن جائے ساڑی تے سوچ بن گئی ہے راتی سونا تے سوچ بن گئی ہے کل اٹھنا ایوی کمانا چند ٹکے مل جان چند پیسے مل جان وہ ساڑی سوچ مال تو شروع ہوتی ہے جیب تے ختم ہو جاتی ہے پر صحابہ دیا سوچا ویکھیا جے کنیا عظیم ہے صحابی آندہ سونیا بیٹھیا میریا سوچا دور چلیا گئیا آندہ ذکر تو موتی و موتا کا سونیا آج منو اپنی بھی موت یاد آئی آج منو تو اٹی بھی موت یاد آئی کدی اسی بھی یاد کیتا ہے موت نو سونیا کاج منو اپنی بھی موت یاد آئی آج منو تو اٹی بھی موت یاد آئی تے میں کیا مر جانا جنت سے ٹر بھی گیا تے نبی پاک دا تے اعلیٰ مقام ہونا نبی پاک دا تے اعلیٰ کیلیبر ہونا نبی پاک دے تے اعلیٰ جگہ ہونی ہے تے میں کتے تھلے ہونا سونیا آج میرے دل نو سکون نہیں ہوندا کہ جنت اندر میں تو اڈا دیدار کیویں کرانگا جنت اندر میں تو اڈی زیارت کیویں کرانگا میری آقا خاموش نے اللہ نے جبریل نو پہ دیتا سونیا نو کیا دیو وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا
سونے اینو کہہ دیو او تو کلی میری زیارت دی گل کرنا ایک کم تو کر لے اللہ دی اطاعت کر لے او دے رسول دی اطاعت کر لے اللہ دی او دے رسول دی اطاعت کرنا تیرا کم ہے رب رسول دے پیچھے چلنا تیرا کم ہے اللہ آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک تے میں محمد سمیت تینوں سارے نبیاں دی زیارت نصیب کر دے گا آقا دا دیدار آقا دی زیارت کرنی آوے کو صحابہ تڑپ دے سن دیدار واسطے اے کون ادھر ویکھیا جے حضرت ابو بکر صدیق سارے آنکھوں رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو آقا ہجرت دا ارادہ کیتا نا آقا ابو بکر دے گھر آئے دوپہر دے ٹائم آقا فرما دے نے ابو بکر اللہ نے مکہ چھڈن دا حکم دے دیتا ابو بکر دے نے سونیا تسی تے چلے جاؤ گے تے میرا کی بنے گا الصحابہ تو بھی ابھی یا رسول اللہ سونیا میں بھی تواڈے نال جانا چاہنا وا آقا فرما دے نے ابو بکر جدو میں جاواں گا تے تم ہی میرے نال جائے گا اما جی ایشا فرما دیا نے لوگوں جدو میرے باپ ابو بکر نے نبی پاک دا ساتھ ملن دی خوشخبری سنی ہے تے میرے باپ رو رو کے داڑھی آنسو آنا تر ہو گئی ہے اما جی فرما دیا نے مینوں اودوں پتہ لگا کہ خوشی دے آنسو بھی ہوندے نے محبت دے آنسو بھی ہوندے نے میرے آقا نے صدیق نو نہ لیا آقا غار ثور اندر چلے گئے ابو بکر دی گودی اندر نبی پاک نے سر رکھیا آقا سو جاندے نے نبی پاک آرام کر لگ پیندے نے تے ابو بکر نبی پاک دا چہرہ ویکھی جا رہا ابو بکر دی خواہش نہ سونیا النظر الی وجہ رسول اللہ سونیا میرے دل دی خواہش ہے اکھا میریاں ہون چہرہ تواڈا ہووے اکھا میریاں ہون چہرہ تواڈا ہووے تے ہر ویلے میں دیدار ہی کردا رہواں ابو بکر ویکھی جا رہا دیدار کری جا رہا کچھ دیر دے بعد آقا بیدار ہوئے آقا فرما دیں نے ابو بکر تھکیا آیا سا تے سو دے نال میری تھکاوٹ اتر گئی ہے میری طبیعت کھل گئی ہے ابو بکر آندے نے سونیا تھکاوٹ تے میری بھی اتر گئی ہے گل سنیا جے ابو بکر آندے نے سونیا طبیعت تے میری بھی کھل گئی ہے آقا فرما دیں نے ابو بکر میرے نالوں تے بہتا تو تھکیا سا مینوں اپنے کندھیاں تے اٹھا کے لے آیا تے ستا بھی کوئی نہیں تیری تھکاوٹ کیویں اتر گئی ابو بکر آندے نے سونیا تواڈی تھکاوٹ سو کے اتر گئی تے میری تھکاوٹ تواڈا چہرہ ویکھ کے اتر گئی میری تھکاوٹ تواڈا چہرہ ویکھ کے اتر گئی ابو بکر ویکھی جا رہا تے کی آندے ہون گے او دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں سونا ایہو جہا جگ وچوں لبدا ہی نہیں سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں ابو بکر ویکھی جا رہا میرے آقا نے ابو بکر نو نال لیا ہجرت دا سفر کردے جا رہے ہیں رستے دی اندر کلی جی آ گئی ایک خیمہ جی آ گیا ام محبت دا خیمہ آیا اودیاں بھی قسمتاں جاگ پئیاں نے آقا فرما دے نے اماں جی اسی مسافرہ لیا کو کھان نو دے دے کچھ پین نو دے دے مائی آندی ہے وے سونیو پرونیو اللہ ذوالجلال دی قسم ہے جدو دی میں پیدا ہوئی آج تو پہلے ایسے حسین چہرے میں ویکھے ہی نہیں آقا فرما دے نے اماں قربان باچے جائی سانو بھوک لگی ہے پہلے کھان نو کچھ دے دے آندی ہے وے سونیو پرونیو میری قسمتاں اج میرے گھر مہمان آئے نے تے کر کھان نو ہی
آقا فرما دے اما آ جڑی بکری بننی ہے یہی چوکے پیا دے، سونے آئے دودھ نہیں دین دی۔ آقا فرما دے اما اے دودھ نہیں دین دی تے منو چون دی اجازت دے دے، منو چون دی آندھی ہے تو اڈے چہرے وینی آ تے قربان ہونی آ، گل سننی آ تے حیران ہونی آ، میں آنی آ دودھ نہیں دین دی تے تسی آندھی ہو چون دی، بولو چون دی اجازت، اچھا نہیں رہندے تے جاؤ پھر چولو، جاؤ چولو۔ میرے آقا آگے بڑھے، آقا نے بسم اللہ پڑھ کے بکری نے تنا نو ہاتھ لایا، اللہ نے ڈائریکٹ کال ملائی، اللہ فرما دے رہی بکری ہے آج تو پہلے تیری نسبت مائی والے سی، آج آمینہ دا لال آئی، ویکھی کی تے انکار نہ کر دے وی۔ میرے آقا نے بسم اللہ پڑھ کے بکری دے تھنا نو ہاتھ لایا، آقا فرما دے نے اما جی برتن لے آؤ، مائی نے سمجھیا وہ کھچیا کچیا کو تار نکل آئی ہونی ہے، چھوٹی جی کولی لے کے آئی، دودھ نہ بھر گئی۔ آقا فرما دینے اما ہور برتن لیا، ہور برتن لیا، او بھی بھر گیا، او بھی بھر گیا، ان مائی گھر وچ پجدی پھر دی ہے، بھانڈا لبدا نہیں، دودھ موکدا نہیں، برتن لبدا نہیں، دودھ موکدا نہیں۔ آقا فرما دینے ابو بکر پہلے آپ نہیں پینا، پہلے میں نہیں پینا، پہلے مائی نو پیاؤ، پہلے ایدے وچ کئی حکمتاں ہو سکتیاں نے کہ نبی پاک نے فرمایا پہلے مائی نو پیاؤ، ایک موٹی جی حکمت سمجھ آؤندی ہے۔ آقا فرما دینے ابو بکر پہلے اینو پیا، اینو پتہ لگے کہ سایہ چو لیا، اینو بھی پتہ لگے سایہ چو لیا۔ آقا فرما دینے پہلے مائی نو پیاؤ، تے اتنا دودھ ہویا جد فضلو خاطر نبی ربانے، گھر وچ پانڈے ہے سن جتنے دودھ نہ پر گئے سارے، تے پی کر دودھ حبیب ربانا ہو گئے تو رائی، گھر مسکینہ دولت پریا ہو گئی بے پرواہی، اور چھڑ گیا تنگی فاقے سارے تے برکت شاہ برارا، سارا ٹبر دودھ پیا پیوے تے گزرے سال 18۔ میرے آقا ہے تو ٹر گئے، ام معبد دا خامد آیا، ابو معبد آیا تے آندا خوشبو آؤندی ہے، لگدا کوئی آیا سی، تے پروانیوں وی چک والیو عبداللہ پوریو ارد گرد ہون والیو، ایک کیویں ہو سکتا ہے کہ محبوب خدا لنگ جائے تے پتہ ہی نہ لگے، ایک کیویں ہو سکتا ہے؟ ایک صحابی ہے حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ، نبی نے صحابی سن، صحابہ کہہ لگے یار عبداللہ ساڈیاں تے اکھاں وی نے، سانو تے دسدا بھی ہے، تے اسی نبی پاک نو لبنا ہوندا تے پوچھ پوچھ کے جانے آ کہ آقا کتھے ٹر گئے، عبداللہ تیری اکھاں وی کوئی نہیں، تینوں دسدا بھی کوئی نہیں، تے تو کدی کسے نو پوچھیا بھی نہیں، تے ایگزیکٹ اس جگہ تے پہنچ جانا جتے آقا ہوندے میں۔ عبداللہ نے بڑا پیارا جواب دیتا ہے، فرما دیں میرے یارو مینوں پوچھن دی لوڑ تا نہیں پیندی، جدروں آقا لنگ دے جاندے میں ادھروں خوشبو آؤندیاں جاندیاں نے، تے میں خوشبو سونگدا جانا تے نبی پاک نو لب لینا وا۔ اے آیا نا، کوئی آیا سی، ہاں جی آیا سی، کون سی کتھوں دا سی نا پتا پوچھیا کہ نہیں، تے مائی آندی ہے او دا چہرہ ایڈا سونا سی، میں تے چہرہ ہی ویندی رہ گئی، نا پوچھنا یاد ہی نہیں رہا، نا پوچھنا یاد ہی نہیں رہا۔ اچھا حلیہ تے ویکھی آئی ہے سی کیویں دا، تے ہن مائی حلیہ دسن لگی ہے، آندی ہے نا بہتا لمبا سی، نا بہتا مدرا سی، نا بہتا موٹا سی، نہ بہتا پتلا سی،
لمیاں تے کالیاں زلفاں موٹا کج دیاں سن تے نک ہوندی ہے جسی جویں تلوار دی نوک ہوندی ہے تے دند ہوندے ہیں جسی جویں چمبے دیاں کلیاں ہوندیاں نے تے گردن ہوندی ہے جسی جویں چاندی دی سرائی ہوندی ہے اور سر دیاں سایاں کی دسا چپ کر کے بیندا سی تے دل کردا سی ادا چہرہ ہی ویندے رہیے چپ کر کے بیندا سی تے بڑا باوقار لگدا سی تے پر جدوں بولدا سی موتی رولدا سی جدوں بولدا سی موتی رولدا سی او دیدار دی گل او پتہ کی آندا نی او تے سونا نبی غفاری سی جس دی خاطر میں ایک عمر گزاری سی کیوں نہ روکی تو اس دی سونی اسواری سی کردہ زیارت اس بدر منیر دی چوک وسیندی ڈٹھی میرے آقا تو ٹر گئے آقا ہجرت کا ارادہ کیتا مدینے پہنچن لگے نے تے بخاری اندر لکھے مدینے تے لوگ روزانہ باہر نکل کے نبی پاک دا انتظار کر دے نوکیلے پتھرا تے بہ کے انتظار کر دے نبی پاک دی زیارت نو ترس دے تے جدو گرمی ود جاندی پتھر اگ بن جاندے صحابہ گھراں نو ٹر جاندے ایک دن صحابہ انتظار کر کر کے اپنے گھرانوں واپس ٹر گئے نے یہودی اچھے جے ٹیلے تے چڑھ کے آندا او مدینے والے ہو جدا تسی انتظار کردے سو تواڈے مہمان آ گئے نے تواڈے پرونے آ گئے نے تے میں صحیح بخاری چ پڑھیا 500 دی تعداد اندر صحابہ نکلے نے میرے نبی دا استقبال کردے نے آندے نے جا نبی اللہ جا رسول اللہ اللہ دے نبی آ گئے نے اللہ دے رسول آ گئے حضرت انس فرما دے نے لوگوں مدینے اندر میں ایسا چمکدا دن کوئی نہیں ویکھیا جدوں نبی پاک مدینے آئے نے صحابہ خوش نے آندے نے جا نبی اللہ جا رسول اللہ تے چھوٹیاں چھوٹیاں بچیاں بھی نبی پاک نا محبت دا اظہار کر دیا نے تے آندیاں نے تلال بدر علینا من سنیات الوداع وجب شکر علینا مادا للہ دائی ایوہ المبعوث فینا جئت بالامر المطاعی تو انہوں سمجھ نہیں آئی ایک ہی آدیا نے اسی کڑیاں قوم انصار دیا اسی کڑیاں قوم انصار دیا جت جان نبی تو وار دیا آج آئے نبی حقانی نے مائی آمینہ دے دل جانی نے جبریل جنہ دے دربانی نے اسی شہزادیاں اس سرکار دیا اے صحابہ استقبال کر دینے نبی پاک دا دیدار کر دینے تے یارو کتے انج پتہ لگدا صحابہ نو کہ نبی پاک ساڈے کولوں جدا ہو رہا ہے مکہ فتح ہویا تے نبی پاک ایک جگہ تے تشریف فرمان ہے تے انصار صحابہ مدینے والے ایک جگہ تے بیٹھ کے گلاں کرن لگ پئے کہ لگدا نبی پاک نو اپنا شہر مکہ پسند آ گیا تے لگدا نبی پاک نے ساڈے نال واپس مدینے نہیں جانا صحابہ دی سوچ ہے کہ نبی پاک ساڈے نال واپس جان میری آقا نے صحابہ نو بلایا آقا فرما دے نے صحابہ میرے قریب آؤ صحابہ نو کٹھیا کر لیا آقا فرما دے نے کلا واللہ انی عبد اللہ و رسولہ آجرت الاللہ و الیکم محیایا محیاکم و مماتی مماتکم او میرے صحابہ پریشان نہ ہو میں اللہ دا بندہ تے اللہ دا رسول میں رب دے حکم نہ تواڈے والے ہجرت کیتی ہے پریشان نہ ہو میرا جینا بھی تواڈے نال ہے میرا مرنا بھی تواڈے نال ہے
میرا جینا بھی تواڈے نال، میرا مرنا بھی تواڈے نال۔ تے صحابہ نے جدوں نبی پاک دا ساتھ ملن دی خوشخبری سنی ہے، فاقبلوا الیہ یبکون، اے جو صحابہ نبی پاک دے ارد گرد جمع ہو جاندے نے تے رو رو کے گاڑیاں سونا تر ہو جاندیاں نے کہ نبی پاک دا دیدار مل گیا، نبی پاک دی ملاقات مل گئی ہے۔ حنین فتح ہویا تے میرے آقا علیہ السلام نے مال غنیم مسلمان ہون والے نو دے دیتا تے پرانے مسلمان بہ کے گلاں کر لگ پے، لو نبی پاک دا ساتھ اسی دیتا، جگہ اسی دیتی تے مال دین دی واری آئی ہے، آقا نے سانو پوچھیا ہی نہیں۔ آقا علیہ السلام فرما دیں گے او میرے صحابہ میری گل سنو، اما ترزون، ادھر دیکھو میرے وال، اما ترزون ان ترجعون برسول اللہ، او کیا تسی اس گل تے راضی نہیں اے لوگ مال لے جان تے تسی آمینہ دا لال لے جاؤ، اے مال لے جان تے تسی آمینہ دا لال لے جاؤ۔ تے صحابہ کی آدھے نے 100 سوار اسی راضی، وہ جو راضی ہے نا نبی پاک دا امتی بن کے، وہ ذرا بولے گا 100 سوار اسی راضی، کہ کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آئے سرور تو جانا، لوگ کرانو لے کر جاول اٹھ بکریاں تے گائی، اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائی، تے لوکاں دی دولت مکدی آخر نو مک جاوے، پر ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے۔ نبی پاک دا انتظار استقبال کر دیں گے، دیدار کر دیں گے، کئی دوروں چل کے آئیں گے، نبی پاک دی زیارت واسطے چل کے آئیں گے۔ ایک آیا اون والا مدینی اندر آیا تے نبی پاک بیٹھیں گے، صحابہ بیٹھیں گے، صحابہ فرما دیں گے جدوں نبی پاک ساڈے وچ بیٹھے ہوں گے تے آقا انج پہ جاندے رل مل کے بہ جاندے کہ باہروں آن والا بندہ پہچان ہی نہ سکدا کہ نبی کیڑا تے امتی کیڑا ہے۔ رل مل کے آقا بیٹھے نے، اے آیا آ کے آندا مدینے والیو تواڈے وچوں او کون بندہ جن نے نبوت دا دعویٰ کیتا ہے؟ تے صحابہ نے اج اشارہ بھی نہیں کیتا، صحابہ اشارہ کرنا بھی بے ادبی سمجھدے سن۔ صحابہ دے نے او یار اس بندے دا پتہ کرنا چاہنا ہے تے نبی پاک نو لبنا چاہنا ہے، اج جن بیٹھے نے ساریاں تے نظر پا لے، انہاں ساریاں نو ویکھ لے، جڑا سب تو سونا ہے او محمد ہے، جڑا سب تو سونا ہے او نبی ہے صلی اللہ علیہ وسلم۔ اے جناب ساریاں نو ویندا آندا مدینے والے ہو جے حسن و جمال تے فیصلہ ہونا تے پھر اے بندہ سب تو سونا پیا لگدا تے صحابہ دے نے تو صحیح پہچانے آئے اے اللہ دے نبی نے صحیح۔ ایک کون آ کے بہ گیا، آگے آندا سونیا اسی پنڈا دیہاتاں دے رہن والے لوگ آقا مینوں پتہ نہیں کہ وڈیرے بندے نال گل کیویں کری دی ہے، سونیا جے میں اپنے انداز چ گل کراں تے غصہ تے نہیں کرو گے؟ آقا فرماتے ہیں نہیں، اسی سوال کرن والیاں تو غصہ نہیں کردے، اسی پوچھن والیاں نال نہیں لڑدے۔ آندا سونیا میں تہاڈا چہرہ ویکھ لیا، تہاڈا چہرہ بڑا سونا ہے تے ایسا سونا چہرہ جھوٹے بندے دا ہو ہی نہیں سکدا۔ سونیا تسی آندے ہو میں اللہ دا نبی ہاں تے تہاڈا چہرہ ہی بڑا سونا ہے تے میں تہاڈے کولوں دلیل دا مطالبہ کی کراں، پر سونیا میری تسلی واسطے کیا قسم دے سکدے ہو؟ قسم دے سکتی ہو کہ میں نبی ہاں؟ آقا فرما دے میں ہاں میں قسم دینا وا،
ہاں میں قسم دینا وا آقا فرما دینے مینو اس ذات دی قسم ہے جدے ہاتھ اندر میں محمد دی جان ہے تے مینو اس ذات دی قسم ہے جن نے زمین و آسمان نو بنایا اللہ نے واقعی مینو اپنا نبی بنایا ہے اللہ نے واقعی اپنا نبی بنایا آدھا سونیا تسا قسم دے دیتی ہے کہ میں اللہ دا نبی آوے کیا جے اطاعت نو آندے جے اتباع نو آندے دے بارے قرآن آندا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون سونیا تسی قسم دے دیتی ہے کہ میں اللہ دا نبی ہاں تے پھر مینوں بھی کلمہ پڑھا لو پھر مینوں بھی کلمہ پڑھا میرے آقا نے کلمہ پڑھا دیتا آقا فرما دے میں کلمہ پڑھ کے بہ گیا آدھا سونیا میں پنڈ چو آیا وا میں اپنے محلے والے نو بھی دسنا انہاں تک بھی میں دین پہنچانا تے کلمہ تے میں پڑھ لیا مینوں اے دسو کیا کلمہ پڑھن دے بعد تواڈے دین چ کچھ ہور بھی ہے وے آقا فرما دے میں کلمہ پڑھن دے بعد 5 وقت نماز پڑھنی آ تے رمضان دے روزے رکھنے اللہ مال دے وے تے زکات دینی آ اللہ استطاعت دے وے تے حج کرنا ہی آندا سونیا ہور بھی کو تواڈے دین اندر ہور بھی کوئی چیز تواڈی شریعت چ ہے تے دسو آقا فرما دے میں نہیں بس اینا کوئی میرا دین ہے اینا کو میرا دین ہے ذالک الدین القیم آئی میرا سیدھا سیدھا دین ہے بس آئی میری سیدھی سیدھی شریعت ہے بس آئی میں دین لے کے آیا ہوا تے آندا سونیا جے تساں دیو اے میرا دین ہے پہلے تساں قسم دیتی سی تے واللہ سونیا پہلے تسی قسم دیتی سی ہن میری بھی قسم سن لو ہن میری بھی قسم سن لو آقا نو آندا سونیا واللہ لا ازید علی ھذا ولا انقص سونیا مینوں اللہ دی قسم ہے جنہ کو دین تساں دس دیتا ہے اللہ دی قسم ہے نہ دے اندر وعدہ کراں گا تے نہ گھاٹا کراں گا نہ وعدہ کراں گا نہ گھاٹا کراں گا ایک قسم چوک کے ٹر گیا واپس مڑ گیا اور ویکھیا جے خوشخبری ملن لگی ہے آقا فرما دیں ان صادقا داخل الجنہ ان صادقا داخل الجنہ او میرے صحابہ جے اے بندہ اپنے کہتے سچا ہے جڑا میں زیادہ بھی نہیں کراں گا میں گھاٹا بھی نہیں کراں گا جے اے اپنے کہتے سچا ہے تے اے بندہ جنت وچ جائے گا اے بندہ جنت وچ جائے گا تے جڑی میں گل کرنی چاہنا وا اے بندہ باہر نکلیا نبی پاک دی زیارت کر کے نکلیا سواری تے بیٹھا مدینے تو باہر نکلیا اپنے علاقے دا سفر شروع کیتا پہلے ہی کہہ رہا سی سو رہا مینوں جلدی دسیا جے میرے کو ٹائم تھوڑا کتے موت ہی نہ جاوے سو رہا میں واپس بھی جانا پتہ نہیں موت نے نہیں مہلت دینی ہے کہ نہیں اے واپس نکلیا واپس مڑیا مدینے تو چند قدم باہر نکلیا تے باہر زمین اندر چوہے دی بل سی او دی اندر سواری دا پیر آیا سواری دا پیر او دے وچ آیا سواری ڈگ مگائی اے اتوں گریا تے گر کے فوت ہو گیا گر کے تے رب نو پیارا ہو گیا تے خبر مدینے اندر پہنچی ہے خبر میرے نبی کو پہنچی سو رہا جڑا ہونے انہیں دین سے کے گیا تو آڈا دیدار کر کے گیا جڑا ہونے انہیں وعدہ کر کے گیا میں گھاٹا بھی نہیں کراں گا میں وعدہ بھی نہیں کراں گا سونے ہوتے فوت
فوت ہو گیا. میرے آقا اگے بڑھتے ہیں. اج میرے نبی نے ویکھیا سواری کھڑی ہے, اے تھلے گریا ہویا تے فوت ہو گیا. تے میرے آقا اے دے کول بیٹھ جاندے ہیں. او واہ خوش نصیبا, واہ مقدرہ والیا, واہ نصیبہ والیا, تیری قسمت مقدر دے کیا کہنا. میرے آقا او دے کول بیٹھ جاندے ہیں. اج میرے نبی نے کول بیٹھ کے او دا سر اٹھایا, اپنی گود وچ رکھ لیا. او دا سر اٹھایا, اپنی گود وچ رکھ لیا. تے گود وچ رکھ کے میرے آقا او دا چہرہ صاف کر دینے, او دے چہرے تو مٹی لاتے نے. تے میرے آقا چہرہ صاف کر کے او دے چہرے تے بوسا دیندے نے. آقا او دے چہرے تے بوسا دیندے نے. میرے آقا بوسا دیندے نے. نال آقا فرما دینے, او میرے صحابیو, میں اپنی نبوت والیا اکھاں نال اس بندے نو جنت دے پھل میں ویکھا دیا ویکھ لے آئے. دیدار مل گیا, ملاقات مل گئی. صحابہ اس واسطے تے تڑپتے سن. میری آقا علیہ الصلوۃ والسلام نے تے معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو مدینے تو یمن دی طرف روانہ کیتا. آقا نال نہ ٹرتے جا رہے ہیں, آقا الوداع کرتے جا رہے ہیں, الوداع کرنے واسطے جا رہے ہیں. تے آقا فرما دینے, اوے معاذ اج میرا چہرہ ویکھ لے, جاندی واری میری گل بھی سن لے. ہو سکتا ہے تو جدوں واپس مدینے آوے تے میری قبر تو گزرے تے میرا دیدار نہ ہو سکے. معاذ دیا چیخاں نکل گئیا. معاذ کدی اگے نظر ماردا, اگے یمن دے دور دراڈے پیڈے نظر آؤندے نے, تے کدی مڑ مڑ کے نبی پاک دا چہرہ پیا ویندا, اپنے دل دے ارمان پورے پیا کردا. او جنوں اے پتہ پیا لگدا کہ ہو سکدا ایسا سونا چہرہ مینوں ویکھنا دوبارہ نصیب ہونا کہ نہیں ہونا. صحابہ شوق رکھتے سن, صحابہ تڑپ رکھتے سن. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ خنجر لگ گئے, حضرت عمر زخمی ہو گئے, تے زخمات دی اندر لت پت نے, خون دی اندر لت پت نے. اپنے بیٹی عبداللہ نو بلاندے نے, اوے عبداللہ جا چلتا جا اما جی عائشہ دے کول جا تے جا کے تے میرا سلام آگی. اے نہ آگی اے امیر المومین عمر سلام دیندا, بلکہ جا کے آگی اما جی خطاب دا بیٹا عمر تانوں سلام عرض کردا تے میری دل دی خواہش ہے اور میری آخری ویلے ایک کوئی تمنا باقی ہے, ایک ہی خواہش باقی ہے. اما جی دے حجرے اندر میرے آقا دی قبر مبارک ہے, میرے یار ابو بکر دی قبر مبارک ہے. میری خواہش ہے کہ مینوں بھی تے تھوڑی جی جگہ مل جائے, مینوں بھی نبی پاک دی رفاقت مل جائے. اما جی عائشہ فرما دیا نے, ماواں بھی تے ماواں ہی ہوندیاں نے. اما جی فرما دیا نے, بیٹے عبداللہ اے جگہ تے میں اپنے واسطے رکھی سی, پر تیرا باپ آیا عمر آیا تے عمر دے میرے تے احسان پڑے میں اپنی واسطے میں اپنی ذات تے عمر نو ترجیح دینی آ. عمر دا بیٹا واپس آیا, ابا جی اجازت مل گئی نے. ابا جی اما جی عائشہ صدیقہ نے اجازت دے دیتی نے. حضرت عمر فرما دے نے, بیٹے جدوں میں فوت ہو جاواں میرا جنازہ پڑھا لیا جائے, جدوں مینوں دفن کرن دا ارادہ ہوئے تے ماں عائشہ صدیقہ دے حجرے دے باہر جا کے میری چارپائی رکھ دیا جے, میری میت رکھ دیا جے, تے پھر بھی پوچھیا جی اما جی کولو اجازت مل جائے تے دفن کر دیا جے. اما جی کولو اجازت لئی گئی ہے. حضرت عمر نو نبی پاک دے نال قیامت تک واسطے سوا دیتا گیا. اس واسطے میرے آقا نے فرمایا سی, میں تے ابو بکر عمر دنیا چ اکٹھے رہ, قیامت دا دن ہوئے گا میرے نال ابو بکر بھی ہوئے گا, میرے نال عمر بھی ہوئے گا, تے کٹھے ہی حوض کوثر تے جاواں گے. اب دیکھو نا, آخری حدیث سنو تے میرا
سلام ہے میرے تے تہاڈی آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرما دیں او میرے صحابیوں او میرے امتیوں میں اپنے پائیاں دے نال ملاقات کرنی چاہنا وا صحابہ دے نے سونیا تواڈے بھرا کیڑے نے تواڈے بھرا تے اسی ہاں آقا فرما دے نے نہیں میرے بھراؤ نے جڑے میرے تو بعد پیدا ہون گے تے میرے تے ایمان لے آن گے جڑے میرے تے ایمان لے آن گے آقا فرما دیں گے اونا پراواں دے نال میں قیامت نو ملاقات کراں گا میری تہاڈی گل ہو رہی ہے آقا فرما دیں گے اج حوض کوثر تے میں بیٹھا ہوواں گا میرے بھرا ہون گے میرے امتی ہون گے انا واردکم علی الحوض آقا فرما دیں گے او میرے امتیوں میرے تو بعد دکھ بڑے ہون گے تکلیفاں بڑی ہون گیاں تے پریشانیاں تے صبر کر دے رہا جے میں اللہ دا نبی حوض کوثر تے تہاڈا انتظار کراں گا میں حوض کوثر تے او یار نبی پاک کی کہہ رہے ہیں سمجھو تے صحیح اس گل نو اسی تے ترستے پھرنے آ اسی تے تڑپتے پھرنے آ کہ نبی پاک دی دیدار دی ایک جھلک مل جائے اسی ایک جھلک دیدار تو اپنی جوانیاں لٹا دئیے کل کائنات لٹا دئیے اپنے بیوی بچے لٹا دئیے اسی کل کائنات ایک پاسے کر دئیے ایک گئے گزرے تو گئے گزرا بندہ بھی ہوئے انہوں بھی کہہ لو ایک پاسے انی دولت للہ ایک پاسے نبی پاک دا گھڑی دی گھڑی دیدار للہ تیو کی منگے گا کہ دولت جاتی ہے تھے جائے نبی پاک دا دیدار مل جائے تی آقا خود کہہ رہے ہیں اور میرے امتیوں میں تہاڈا استقبال کراں گا میں تہاڈا انتظار کراں گا آقا فرما دیں گے او میرے امتیوں مینوں پریشان نہ کرے آجے مینوں رسوا نہ کرے آجے مینوں شرمندہ نہ کرے آجے کتے ایسا نہ ہوئے میں اللہ دا نبی تہاڈا انتظار کردا ہوا تے تہاڈیاں بد عمالیاں دی وجہ تو تہاڈے گناہاں دی وجہ تو تہانوں میرے کول آن ہی نہ دتا جائے میرے امتیوں چنگے عمل کر دے رہے آجے اور یار اسانو بھی تے چاہیے اسی او کم کریے جتے نا نبی پاک دا دیدار ہو جائے جتے نا نبی پاک دی ملاقات ہو جائے آقا فرما دیں گے چنگے عمل کر کے آیا جے نمازہ پڑھ کے آیا جے وضو دے پانی تو اپنے امتیانوں پہ چھان لگاں گا کہ میں دیدار میرا نصیب ہوئے گا میں استقبال بھی کراں گا تے حوض کوثر بھی پیاواں گا میں استقبال بھی کراں گا حوض کوثر بھی پیاواں گا تے پھر میں جاندی جاندی تہاڈے واسطے دعا کر دینا آمین کہہ لیا جے یا رب کر منظور دعائی آمین کہہ لو یا رب کر منظور دعائی تے میل حبیب پیارا شان جمال وخاوے سونیا شان والا حشر دہاڑے کوکن لوکی آکھن پانی پانی کوثر نال رجاوے سونا آمین کہہ لو آمین کہہ لو اللہ جننے بھی آئے نے انہاں سارے نو کوثر دا پانی نصیب کر دے کوثر نال رجاوے سونا ایک بار ذرا پیار نہ کہہ لو کوثر نال رجاوے سونا سونیا شان والا اللہ سارا نصیب کر دے آقا فرماتے نے دو کم نہ کرے آجے کنے دو ایک تے سنت چے بدت نہ کرے آجے تے دوسری گل میری سنت داڑھی اپنے چہرے تے سجا لے آجے دیدار نصیب ہو جائے گا اللہ خواب اندر دیدار نصیب کر دے آمین کہہ دیو اللہ حوض کوثر تے زیارت ملاقات نصیب کر دے اللہ سی بڑے گناہگار
بڑے خطا کارا بڑے سیاہ کارا اللہ تیری غفور الرحیمی دا واسطہ ہی انہاں گناہ کارا نو بغیر حساب دے جنت دے کے تے جنت اندر اپنے حبیب دا گواڑ بھی نصیب کر دے.